کی مر رہے بدبختا، یاد کرو میرا جدا تم میرے قاضی تلیس۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی دیکھ رہے ہو میرے یوٹیوب چینل ریبر انٹرٹینمنٹ پلس۔ میوزک فلم سلسلہ نمبر 3 دے سلسلے چ جڑی اج فلم میں تواڈے واسطے چوائس کیتی ہے، جڑی جس فلم دا انتخاب کیتا ہے اپنے دور دی بڑی ہی سپر ہٹ فلم سی۔ فلم راکا 11 جولائی 1983 بروز سوار عید الفطر تے موقع تے ریلیز ہون والی سپر دوپر ہٹ فلم ہے۔ اس فلم دا ٹائٹل رول اداکار سلطان رائی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اندر شجاعت ہاشمی نے ہیرو دا رول کیتا ہے جیڑا سلطان رائی دا پتر ہوندا ہے۔ سلطان رائی نے ینگ ٹو اولڈ کریکٹر وچ بڑی شاندار بڑی ہی جاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے، اور اے عید الفطر دی بڑی ہی سپر ہٹ فلم سی۔ جس چیز دی طرف میں تہاڈی توجہ کرنا چاہ رہا ہوں وہ اس فلم دی کہانی اور اس فلم دی موسیقی ہے۔ راکا دی کہانی بڑی زبردست ہے، اور اس دا جڑا میوزک ہے اس دا میوزک بڑا ہی شاندار ہے تے اس دے جڑے مشہور گانے سن ہے تے ویسے اس فلم دے تقریباً سارے ہی گانے بہت اچھے سن، لیکن جڑے اس فلم دے مشہور اور سپر ہٹ گانے سن اس دور سے، میں جیت لیا عشق میدان وے اے پہلا گانا سی، محبت پا لیا چن وے، ہائے ہائے دو دن اکٹھے دو دن، تو نے ماتھے پہ سجا دی بندیا، پکھی شیشیاں والی چلاں، اے اس فلم دے سپر ہٹ گانے سن۔ اور اس دے جڑے ڈائریکٹر سن ممتاز علی خان، اور اس تو پہلے دلہن ایک رات جیسی سپر ہٹ فلم دے چکے سن۔ ممتاز علی خان پشتو فلماں دے بڑے زبردست اور ڈائریکٹر سن، اور اس فلم دے اندر مصطفیٰ قریشی اور سنگیتا نے بھی لاجواب ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ سمجھے تو ایٹھا اتر ہوئے، یعنی چنگی طرح خاطر توازہ کرو، اے اس فلم دے سپر ہٹ گانے سن۔ اور ناظرین اے فلم یوٹیوب تے موجود ہے، تو اسے جا کے اے فلم ویکھ سکدے ہو، اور اے انشاءاللہ فلم تانوں بہت پسند آئے گی۔ اگر تانوں میری معلومات اچھی لگی ہو میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ نیکسٹ ویڈیو تک رب رکھا۔